دا بھویں دیہاتاں وچ ونجاں بھویں کروڑ پکا دے اے کہیں محلے دی مسجد وچ ونجاں اللہ دی قسم میں کو سجوں وی باب العلوم کروڑ پکا دے فضلا ملدے نو یہ اگر کھپو دے دا اے میں کو باب العلوم کروڑ پکا دے فضلا ملدے یہ دیہاتاں وچ ونجاں محلے وچ ونجاں کچے وچ ونجاں دریا دے قریب ونجاں میرا ویر میں دعا کرے نا اللہ تیرے کروڑ پکا دے خصوصی رحمت فرماوے اے میرے آواز سونے طریقے نال بیٹھے سن دے آؤ راجن پور تک دعائی دے لاوے سا سنو میرے محمد نبی صحیح نے فرمائے پہ چھڑے دیئے اماں ای شہر کو پہ چھڑے دیئے جئی شہر دے اندر اللہ دے نبی جئی شہر دے اندر اللہ دے نبیان نے قدم رکھے آئے جئی شہر دے اندر مقام منائی جئی شہر دے اندر میدان عرفات جئی شہر دے اندر جبل رحمت جئی شہر دے اندر غار ثوری یہی شہر دے اندر غار ہرائے اما ای شہر کو بھی چھڑے نہیں پتر چھوڑا دلالا توجہ کروڑ پکا والو عجیب گل ہے یہ مصر محمد محبتہ پیا بڑے دے حضائل پیا سڑے دے اما دے سامنے وہ ماکھی کنے مٹھی گفتگو پہ فرمے دے جواب کیا ہے ذرا سینے دے ہاتھ رکھ کے توجہ نال سنائے میرے عزیزوں یا اماں یا بڑھڑی آنکھ لگی وہ سونا جوانا فرمائی شہر دے اندر ایک جادوگر ہائے ہائے نہ آکھا لیکن مجبوراں جو ہوں بڑھڑی دے الفاظ نہ دہراواں نبی دی سیرت صحیح معنی میں سمجھنا سی وہ بڑھڑی آنکھ لگی وہ عربی زبانہ چھڑے دیا ای شہر دے اندر ایک ماذ اللہ جادوگر ہے مدعو دا جادو دا سر مجھے دینا تھی ونجے وہ محمد نامی شخصی جوانی انہی زبان اتنی مٹھڑی ہے انہی بولی اتنی مٹھڑی ہے یہ جا سرنال کچھ پڑ دے دل تے اثر تھی دماغ دے اثر تھی ویندے اگر ہوندی بات اگر ہوندی گفتگو کو پیو سنے تا پتر دا نہیں رہندا پتر سنے تا پیو دا نہیں رہندا بیوی بے پاسے شوہر بے پاسے چاچے بے پاسے بھتری بے پاسے ہر چل مچ گئی اس شہر مکہ دے اندر انہاں دا ہکو بلال جنہ مریندہ لیکن انہاں جادو دے اتے اتنا اثر کر گئے انہیں نہ تم دی محبت تو ہٹدا نہیں مطلب میں نے اتے بھی جادو دا اثر تھی ونجے وہ میرا ویر ذرا سوچ دا صحیح آج جی اگر دیکھوں کوئی ہک گل کرے سو سنے نائے اگر کوئی مندہ جگڑ دے لا کٹے نائے اگر کوئی دکھا چالاوے لڑایا تے اتر امدائے روگ نے دا ویگنا میں چلنائیا روگ نے دا وہ ایک چوکا میں چلنائیا روگ نے دا رستے تے لڑائیا روگ نے دا محلے میں چلنائیا آج دا کلمہ پڑی آئی یا محمد کریم اتنی بدی گال سنیے اتنا مائی آنکھی بیٹھیے جادو گر بھی سنے دیئے تے میرے محمد کریم چہرے تے وٹ کوئی نہیں انہیں چہرہ مبارک کھلا ہویا ہے انہیں چہرے تے مسکار ہے انہیں میرے محبوب رحمت والے ہتھانال یا گنڈری بڑھری دی جاتی ہے اما آج بنیاں تے مجبور ہے جو تے کو پجائی آواں
پچھو آمنہ دے لال پچھو یا عمر اگو میرے محمد دے عربی گڈھڑی چاہی میں دلے پہنچیے عربی آؤ جگہ لاؤ اتھائی رکھ جاؤ یا بری بندہ لے یہ وسیعت میں اب رہا میرے محمد عربی بغیر تعارف کرائے کروڑ بگا والوں واپس تھی من لگے اللہ تیری شان تو صدقے مائی میں صد ماری آئے ویر پی بالا میں ایجا محبت آلا میں ایجا خیر خیالا میں